بسم الله الرحمن الرحيم. اللهم صل على سيدنا ومولانا محمد وبارك وسلم وصلوا عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. سونا اللہ کریم اے سونا تے پیارا میلا اللہ ہر دکھ ہر تکلیف ہر مصیبت کنو دور رہوے میرا اللہ غیبی مدد فرماوی نظر رحمت عطا فرماوی تمام مالکان دی پہلوانہ دی ایساری عوام دی اللہ خیر فرما میرا سونا اللہ کریم جر لوگ ای میلے دے اندر لنگ ہیں تمام کو سلامت رکھ جتنا پہلوان آئے کھڑے انہاں کو بھی سلامت رکھ جنہاں نے ای میلے دے اندر اپنا شوق پورا کرن واسطے جو کچھ خرچ کیتے میرا اللہ ہر مسلمان کو اینجے کم وچ خرچ کرن دی توفیق عطا فرما اللہ اے میلہ خوشیاں والا میلہ ہے تو رحیم ای رحم فرماوی کریم ای کرم فرماوی بد نظر دی نظر کنو بچاوی اللہم صلی علی سیدنا و مولانا محمد و بارک وسلم لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ نعرہ تکبیر نعرہ رسالات سجاد تے گھر کے نعرہ حیدری